بٹ صاحب، اج مدر ڈے۔ او جھلیا، السلام علیکم۔ او ساڈا کاہدا مدر ڈے وے جھلیا؟ اساں اپنی ماں نوں دکھ ای دتے نیں ساری عمر۔ اسیں اوہنوں کی اپنا مبارکباد دئیے؟ اج تک اوہنوں کیہڑا سکھ دتا؟ اللہ سوہنا تے رب، ماں میری سوہنی مینوں معاف کرے۔ میں اوہنوں بڑا ای تایا۔ جے کتے سنے گی، ویکھے گی، تے ماں اپنے پتر نوں معاف کریں۔ کلا کلا تیرا پتر آں۔ کوئی نہیں، دھی پتر بھیڑے وی نکل آندے نیں، انسان آں، فرشتہ نہیں ساں۔ ماں، پتہ ہوندا کہ ایس لعنت نے مینوں انج دا کر دینا تے میں کدی وی اپنے آپ نوں ایس پاسے نہ ٹوردا ماں۔ اچھا یار میرے بھراؤ، اپنی ماں نوں سکھ دیو، اوہدا دل نہ دکھائیو، نہیں تے ویکھو تہاڈے سامنے میں نشے تے تنہائی نے مینوں نفسیاتی مریض بنا چھڑیا جے، اس اگ نے مینوں ساڑ چھڑیا دا جے۔ اپنی ماں دی سیوا کرو، اللہ تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ السلام علیکم۔ کیہڑے بندے کہنا جیہڑے نہیں صحیح ہوندے؟ او ترے بندے بابا جی ٹھیک نہیں جے ہوندے۔ السلام علیکم۔ تن بندے جیہڑے نیں او بڑے خطرناک نیں۔ اک او جیہڑے تہاڈے سجن نیں تے تہاڈے مخالفاں دے وی سجن نیں، او بندہ ٹھیک نہیں جے ہوندا۔ دوجا بندہ او جیہڑا تہاڈے کول آ کے دوجیاں دی برائی کرے، او ایہہ مت سمجھنا کہ جے او تہاڈے کولوں جا کے تے تہاڈی اچھائی کسے نال کرے۔ تیسرا بندہ ویریو او جیہڑا تہاڈے منہ تے آ کے تہاڈی بڑی خوشامد کردا اے تے تہانوں بڑا ای چنگا کہندا اے، او بندہ وی ٹھیک نہیں جے ہوندا۔ السلام علیکم۔ السلام علیکم بھراؤ، تسی کسے نال بڑا ای پیار کردے او تے او بندہ تہانوں چھڈ کے جانا چاہندا اے، تہانوں دھوکا دیندا پیا تے اوہنوں جاندیاں بددعا نہ دیو، اوہنوں ایہی دعا دیو، جا رب کرے تینوں وی ساڈے یار عشق ہو جائے۔ ہر میرے جیہے انسان پچھے اک دکھی داستان اے میرے بھراؤ، ایہی سچ جے۔ تے اج دی گل ایہہ ای اے۔ اللہ تہانوں زندگی دیوے۔ میں بالکل ٹھیک ٹھاک آں۔ مینوں تہاڈی دعاواں دی صرف لوڑ اے۔ مہربانی مینوں پسند کرن دی، میرے لئی دعاواں کرن دی تے میرے لئی ہیلپ دی آفر کرن دی۔ میں رب دی مہربانی اے، اللہ پاک ایہناں نوں زندگی دیوے، مینوں کسے شے دی تھوڑ نہیں۔ جیوندے رہو، خیر ہووے، رب راکھا۔ بٹ صاحب، اپنیاں عادتاں بدلو یار۔ السلام علیکم۔ رب سوہنا تے میرا وی اے، کدوں تک روائے گا؟ اج جے پریشان آں، کل سکون وی تے آئے گا۔ اک گل ہور زندگی چ یاد رکھیو میرے بھراؤ، مطلبی لوکاں نوں اپنے فون چوں ای نہیں، اپنی زندگی چوں ای بلاک کر دیو۔ ایہی تہاڈی کامیابی اے۔ السلام علیکم۔ او کیہڑے لوک نیں جیہڑے کہندے نیں پیراں دی جتی ہوندی اے عورت؟ او جھلیا، او لوک آپ پیراں جیہے ہوندے نیں۔ السلام علیکم۔ جیہڑے عورتاں نوں پیراں دی جتی سمجھدے نیں۔ جے اگر عورت پیراں دی جتی ہوندی تے اوہناں دی ماں نہ ہوندی، بھین نہ ہوندی، دھی نہ ہوندی تے ماواں دے پیراں تھلے جنت نہ ہوندی۔ جھلیا، بادشاہ لوک ہوندے نیں جیہڑے عورتاں نوں اپنے سر دا تاج سمجھدے نیں۔ او میریو بھراؤ، 15 تے 25 سال دی عمر دے جیہڑے تسی میرے بھیناں بھرا او نا، اپنا خاص خیال رکھیا کرو، ایہہ تہاڈے لئی گل جے۔ اج کل بڑی دنیا جیہڑی چاہندی اے کہ ایہناں لوکاں منڈیاں نوں، جوان کڑیاں منڈیاں نوں اسی گمراہ کریے۔ تے دھیان کریا کرو، برائی تے اچھی برائی نوں ویکھ کے چلنا اے، اپنی زندگیاں نوں بچا کے رکھنا اے۔ رب راکھا، اپنا خیال رکھیو۔ السلام علیکم۔ بٹ اج تے ماشاءاللہ بہت خوبصورت لگنا پیا۔ السلام علیکم، کی حال اے بھراؤ؟ روز سویرے سویرے اٹھ کے میرے بھراؤ، اپنے آپ نوں پنج ضرور گلاں کہو۔ نمبر 1، جو میں سوچ سکنا واں، او میں کر سکنا واں۔ نمبر 2، میں سب توں بہتر ہاں۔ نمبر 3، میں جت لئی پیدا ہویا واں تے میں جت کے رہواں گا۔ نمبر 4، رب سوہنا میرے نال اے۔ نمبر 5، اج دا دن میرے لئی اے تے میں ایہنوں ہتھوں جان نہیں دیاں گا۔ اگر ایہناں گلاں تے تسی پہرا دیو گے تے انشاءاللہ کامیاب ہووو گے میرے بھراؤ۔ السلام علیکم۔ صاحب، کیہڑے بندے کہن ڈئے او جیہڑے چار بندے لائف چ نہیں بھلے جا سکدے؟ السلام علیکم جناب، چار بندے او۔ پہلا نمبر جیہڑا بندہ مشکل وقت چ تہاڈا ساتھ دیوے، دوجا بندہ او جیہڑا تہاڈا مشکل وقت چ ساتھ چھڈ جاوے، تے تیجا میریا بھراوا بندہ او جیہڑا تہانوں اس مشکل وقت چ پاندا اے، تے چوتھا بندہ او جیہڑا تہاڈے نال رہ کے تہاڈیاں جڑاں وڈھے۔ ایہہ چارے بندے میں تے نہیں بھل سکدا، تے تسی وی نہ لائف چ بھلیو۔ ایہہ اج میرا ویر اک مینوں ملن آیا، میرا جگر جانی، میرے علاقے دا سپیشل، بڑی محبت والا ویر اے، ایہدی ذرا نوازی اے۔ اک ٹائم سی لوکی زمانہ میرے نال نفرت کردا سی، تہاڈے بھراواں دی مہربانی اے کہ تسی مینوں اینا سراہیا، میرے نال محبت کیتی اے۔ انشاءاللہ میں تہانوں کجھ بن کے دساں گا۔ جیو بٹ صاحب۔ السلام علیکم صاحب، کس طرح بھیڑیاں سوسائٹیاں چ پئے ہو؟ ہاں جی، السلام علیکم۔ بس ویریا، 15-16 سال دا ساں جدوں والد صاحب دا سایہ سر توں اٹھ گیا۔ زمانے نے، سوسائٹی نے ایسا کھیڈیا تے کھڈایا۔ ضدی ساں، ناسمجھ ساں، ماں دی اک نہ سنی۔ اج ایہہ حال ہو گیا۔ دنیا، بڑی بڑی دنیا دا میں یار ساں، پر میرا یار کوئی نہیں سی۔ بہتے یار بناون نال بندہ کلا رہ جاندا جے، ہمیشہ گل یاد رکھیو۔ تے اج اس دوراہے تے لیا کے وقت نے تے حالات نے کھلار چھڈیا کہ تہاڈے سامنے آ۔ ایہو ہی اے، اچھا کرو، اچھا سوچو، اچھے نوں فالو کرو، اچھا ہی ہوئے گا، رب دی ذات اچھا ہی کرے گی ویرو۔ برائی نوں فالو کرو گے، برا ہی ہوئے گا۔ برائی صرف 4 دن تے اچھائی ہمیشہ لئی جے۔ ایہہ گل اپنے ذہن چ بٹھا لو۔ سلام۔ صاحب، کس طرح بھیڑیاں سوسائٹیاں چ پئے ہو؟ ہاں جی، السلام علیکم۔ بس ویریا، 15-16 سال دا ساں جدوں والد صاحب دا سایہ سر توں اٹھ گیا۔ زمانے نے، سوسائٹی نے ایسا کھیڈیا تے کھڈایا۔ ضدی ساں، ناسمجھ ساں، ماں دی اک نہ سنی۔ اج ایہہ حال ہو گیا۔ دنیا، بڑی بڑی دنیا دا میں یار ساں، پر میرا یار کوئی نہیں سی۔ بہتے یار بناون نال بندہ کلا رہ جاندا جے، ہمیشہ گل یاد رکھیو۔ تے اج اس دوراہے تے لیا کے وقت نے تے حالات نے کھلار چھڈیا کہ تہاڈے سامنے آ۔ ایہو ہی اے، اچھا کرو، اچھا سوچو، اچھے نوں فالو کرو، اچھا ہی ہوئے گا، رب دی ذات اچھا ہی کرے گی ویرو۔ برائی نوں فالو کرو گے، برا ہی ہوئے گا۔ برائی صرف 4 دن تے اچھائی ہمیشہ لئی جے۔ ایہہ گل اپنے ذہن چ بٹھا لو۔ سلام۔ اگر تسی کسے نوں سکھ دین دی ہمت، طاقت نہیں نا رکھ سکدے، تے تسی کسے نوں دکھ وی نہ دیو۔ اگنور کرو بندیاں نوں، رہن دے یار۔ نہیں، جیہڑا برا بندہ نا، اوہنوں اچھے چ وی برا ہی دسنا اے۔ تے جیہڑا چنگا بندہ نا مانی، اوہنوں برائی چ وی اچھا ہی دسنا اے۔ سب نظریے دا کھیڈ اے، جس طرح دا بندہ ہوئے گا، اوہنوں اس طرح دا دسنا۔ تے ایہہ گل ذہن چ رکھیو، رب سوہنے نوں سب دسنا۔ صاحب، کی فطرت اے انسان دی؟ السلام علیکم۔ ایہہ فطرت اے انسان دی، سکھ دی ہانڈی کلا ہی کھاندا اے تے غم دا اک پیالہ لوکاں چ ونڈدا پھردا اے۔ چہرہ صاف، دل میں داغ، منہ پہ آپ، پیٹھ پیچھے سانپ، یہی ہے اس دنیا کا رواج۔ اوہ کیہڑی دوائی دا ذکر کر رہے ہو؟ السلام علیکم۔ دنیا چ ہر دکھ دی دوا جیہڑی اے اوہ دوست اے، پر دوست جیہڑا دکھ دیندا اے، اوہدی دوائی اس دنیا چ نہیں مل سکدی۔ ایہہ مولا مشکل کشا دا قول اے۔ زمانہ جب بھی مشکل میں ڈال دیتا ہے، زمانہ جب بھی مشکل میں ڈال دیتا ہے، میرا خدا ہزاروں راستے دکھا دیتا ہے۔ السلام۔ بٹ ویکھ لے کنا مشکل اے یار نشہ چھڈنا یار۔ السلام علیکم۔ ویرو، ایہہ ہن اوہ مٹھا زہر اے، انسان ایہنوں بڑے مزے نال پیندا اے، لیکن جدوں انسان دے خون چ شامل ہو جاندا اے، تاں انسان نوں برباد کر کے رکھ دیندا اے، انسان نوں کمزور، لاغر تے مرن والا کر دیندا اے میریا بھراوا۔ ایہہ وقت توں سانوں جنا وی پریشان کر لے، لیکن اک گل یاد رکھیں، زندگی دے کسے موڑ تے اسی تینوں وی بدل دیاں گے۔ السلام علیکم۔ تے اج ہمت ہی ہار گیا، کی آ؟ السلام علیکم۔ جنی زیادہ کسے توں امید لاؤ گے، اوہ اونی زیادہ تہاڈا دل دکھائے گا۔ اگر خوش رہنا چاہندے ہو تے زیادہ امیداں لانیاں چھڈ دیو۔ ہاں جی۔ اب اج کی کہہ رہیا سویرے سویرے بندے کسے نے؟ السلام علیکم۔ اج اک بندے نے کہیا، "بٹ، تیرے گندے کپڑے ویکھ کے سانوں شرم آندی اے۔" میں کہیا، "بھائی، جنہاں لوکاں دے ذہن، ضمیر تے دل گندے نیں، اوہناں نوں ویکھ کے سانوں شرم نہیں آندی؟" ہم تو مہنوش ہیں، بدنام ہیں، لیکن جو مقدس ہیں وہ کیا نہیں کرتے۔ بٹ، زندگی کی اے؟ السلام علیکم۔ جھلیا، تینوں کی پتہ زندگی کی اے؟ سانوں پچھ، جنہاں نے زندگی رول رہی اے۔ زندگی اک تحفہ اے، ایہنوں قبول کرو۔ زندگی اک احساس اے، ایہنوں محسوس کرو۔ زندگی اک درد اے، ایہنوں ونڈ لو۔ زندگی اک ملن اے، مسکرا لو۔ زندگی اک جدائی اے، صبر کرو۔ زندگی اک آنسو اے، ایہنوں پی لو۔ زندگی آخر زندگی اے، ایہنوں جی لو، ایہنوں جی لو، ایہنوں جی لو۔ صاحب، سونے دیاں چیناں والا بندہ سکھی اے، چین نال سون والا بندہ سکھی اے؟ السلام علیکم۔ جھلیا، چین نال سون والا بندہ سکھی، اسی وی کدی چین نال سوندے ساں۔ اے خدا تیرا روٹھنا بھی ضروری تھا، انسان کا یہ گھمنڈ ٹوٹنا بھی ضروری تھا۔ ہر شخص خود کو خدا سمجھ بیٹھا تھا، یہ بھرم دور کرنا بھی ضروری تھا۔ بٹ، پیر چ سٹ لگی آ؟ السلام علیکم۔ ایہہ ٹھیڈا لگ گیا۔ پیر تے لگن والی سٹ انسان نوں سنبھل کے ٹرنا سکھاندی اے۔ دل تے لگن والی سٹ انسان نوں سمجھداری نال جینا سکھاندی اے۔ میں جانتا ہوں میں کچھ تو ہوں، کیونکہ میرا رب کوئی بھی چیز بیکار نہیں بناتا۔ السلام علیکم۔ صاحب، کیہڑے لوک نیں جیہڑے زیادہ خوش رہندے نیں؟ السلام علیکم۔ لوک کہندے نیں دل دے اچھے انسان ہمیشہ خوش رہندے نیں، لیکن دل دا اچھا انسان ہمیشہ چوٹ کھاندا اے۔ اگر جھکنے سے رشتہ مضبوط ہوتا ہو تو جھک جاؤ۔ اگر ہر بار ہمیں ہی جھکنا پڑے بٹ صاحب؟ نہیں نفیس بھائی، پھر رک جاؤ، پھر رک جاؤ، پھر رک جاؤ۔ السلام علیکم۔ کجھ اونج وی راہواں اوکھیاں سن، کجھ گل وچ غماں دا طوق وی سی، کجھ شہر دے لوک وی ظالم سن، کجھ سانوں مرن دا شوق وی سی۔ اے میرے خدا، میرے حصے دی روٹی مینوں سدھی دے دے، تیرے بندے تے بڑے ذلیل کر کے دیندے پئے۔ السلام۔ بٹ ارے آ یار، ارے آ یار، اندر آ کے بیٹھ۔ ایہہ کی عزت کیوں نہیں کردے آ؟ عزت دار لوک ہی ہمیشہ دوسریاں دی عزت کردے نیں۔ جنہاں دی اپنی کوئی عزت نہیں ہوندی، اوہ کسے نوں عزت کی دین گے؟ ایہہ لوک ہزاراں رشتے بنان دے دعوے کردے نیں، لیکن انسانیت دا اک رشتہ نبھانا ایہناں لئی اوکھا اے۔ نفرتوں کے شہر میں چالاکیوں کے ڈیرے ہیں، یہاں وہ لوگ رہتے ہیں جو تیرے منہ پر تیرے اور میرے منہ پر میرے ہیں۔ السلام علیکم۔ بٹ، کئی لوک کمنٹساں چ پچھن ڈئے نیں کی وجہ سی کل؟ السلام علیکم۔ نہیں نفیس بھائی، کوئی گل نہیں۔ ایہہ دنیا کسے حال چ دین نہیں دیندی ویرے۔ اسیں اوہ لوک آں جنہاں نوں قبرستان دے کولوں گزردیاں وی مردیاں نوں سلام کرن دا حکم اے، لیکن اج کل تے اسیں بنا مطلب دے کسے نوں السلام علیکم وی نہیں کہندے۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں رووے گا، اپنا تے اپنا بیگانہ مینوں رووے گا۔ کئی لک لک رون گے تے کئی بک بک رون گے، گلیاں دا ایانا تے سیانا مینوں رووے گا۔ اکھاں جدوں میٹیاں زمانہ مینوں رووے گا۔ کیہڑی گل اے؟ صحیح ہوندا اے، صحیح ہوندا اے۔ ارے آ یاشا بٹ، ارے آ۔ یا تے ویڈیو تسلی کر کوئی۔ اج تک میں اینے ڈگے لوک ویکھے نیں کہ اینے میں نوٹ ویکھدا نا تے مانی بھائی میں کروڑ پتی ہو جانا سی۔ زندگی چ ہمیشہ چار لوکاں کولوں بچو۔ اک اوہ جیہڑا گل گل تے تہاڈے نال جھوٹ مارے، دوجا اوہ جیہڑا تہاڈی عزت نہ کرے، تیسرا اوہ جیہڑا تہانوں استعمال کرے، تے چوتھا اوہ میرے بھراؤ جیہڑا تہانوں سٹن دی کوشش کرے۔ السلام علیکم۔ اج کوئی سنا یار۔ السلام علیکم۔ رکھیں یاری نہ نال منافقاں دے، جیہڑے ہس ہس رہندے ٹھگدے نیں، تے اوکھے ویلے توں آپ پرکھیں، ایہی سب توں پہلاں چھڈدے نیں۔ میرے سر پئی تے میں آپ تکیا، کنڈا یار دا یار ہی کڈھدے نیں۔ او بٹا گل ایتھے مکدی، نسلی یار ورلے ہی لبھدے نیں۔ السلام علیکم۔ بٹ، ماں ہوراں دی یاد نہیں آندی تینوں؟ السلام علیکم۔ جھلیا، تینوں کی پتا ہویا ایس ٹٹی حالت چ کس طرح اوہدے کول جاواں؟ جب میں چھوٹا تھا تو اکثر کھلونے ٹوٹ جاتے تھے۔ میرے رونے پہ میری ماں آ کر کھلونے جوڑ دیتی تھی۔ سنا ہے ماں سے بھی زیادہ تجھے الفت ہے بندوں سے۔ مجھے آ کر جوڑ دے یا رب، میں خود کو توڑ بیٹھا ہوں۔ کہندے نیں کسے پاگل چ بھروسہ نہیں کرنا چاہیدا۔ السلام علیکم۔ او جھلیا، او کسے دے بھروسے چ ہی تے پاگل ہویا اے۔ نالے پاگل کیہنوں کہیا گیا اے؟ جیہڑا بندہ کسے گل نوں پا گیا، اوہنوں ہی پاگل کہیا گیا اے۔ مت کھول میرے ماضی کی کتابوں کو، مت کھول میرے ماضی کی کتابوں کو، جو میں تھا وہ میں رہا نہیں، اور جو میں ہوں وہ کسی کو پتا نہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ آج میں نے ایک لڑکی کو عورت بنتے دیکھا، بیٹی سے بہو بنتے دیکھا۔ کھلونوں سے کھیلنے والی ایک دن خود کھلونا بن جائے گی۔ سپنے دیکھتے دیکھتے حقیقت بدل جائے گی۔ جن کندھوں پہ کبھی اسکول کا بیگ تھا، ان کندھوں پہ گھر کی ذمہ داریوں کو اٹھاتے دیکھا۔ کچی عمر میں رشتوں کا بوجھ اٹھاتے دیکھا۔ جو تھی کبھی گھر کی لاڈلی، اسے رشتوں کی بیڑیوں میں جکڑے دیکھا۔ بیٹی کو بہو اور بہو کو ماں بنتے دیکھا۔ کبھی ماں باپ، کبھی شوہر اور کبھی بچوں کے لیے اسے اپنی زندگی لٹاتے دیکھا۔ آج میں نے ایک لڑکی کو عورت بنتے دیکھا۔ السلام علیکم۔ میں لوگوں سے ملاقاتوں کے لمحے یاد رکھتا ہوں، میں باتیں بھول بھی جاؤں مگر لہجے یاد رکھتا ہوں۔ ذرا ہٹ کر چلتا ہوں زمانے کی روایت سے، وہ جن پہ بوجھ میں ڈالوں وہ کندھے یاد رکھتا ہوں۔ میں یوں تو بھول جاتا ہوں خراشیں تلخ باتوں کی، مگر جو زخم گہرے دیں وہ رویے یاد رکھتا ہوں۔ علیکم شہزادیو، اج کجھ ڈفرنٹ تہاڈے لئی اک غزل پیش کرنا چاہنا ہاں۔ کوئی دوست ہے نہ رقیب ہے، تیرا شہر کتنا عجیب ہے۔ کوئی دوست ہے نہ رقیب ہے، تیرا شہر کتنا عجیب ہے۔ وہ جو عشق تھا وہ جنون تھا، یہ جو ہجر ہے یہ نصیب ہے۔ کوئی دوست ہے نہ رقیب ہے، تیرا شہر کتنا عجیب ہے۔ یہاں کس کا چہرہ پڑھا کروں، یہاں کون اتنا قریب ہے۔ کوئی دوست ہے نہ رقیب ہے، تیرا شہر کتنا عجیب ہے۔ میں کسے کہوں میرے ساتھ چل، میں کسے کہوں میرے ساتھ چل، یہاں کون اتنا قریب ہے۔ کوئی دوست ہے نہ رقیب۔